حضور شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی رضی اللہ تعالیٰ عنہ، عظمت کتنی زیادہ بلند ہے، کتنا شان بلند ہے. آپ داؤ کہ باپ شیخ ابو صالح موسیٰ جنگی دوست، والدہ سیدہ ام الخیر فاطمہ، عظمت والی برکت والی خاتون، تے غوث پاک دی ولادت ہو گئی. تشریف لے کے آگے آپ نجیب الطرفین سید نے دو واسطیاں نل ایک ساداتوں نے جڑے باپ والوں بھی امام حسن دی اولاد، ماں والوں بھی امام حسن دی اولاد، ایک بھی سادات فضیلت والے عظمت والے ایک ساداتوں نے جڑے باپ والوں جویں غوث پاک باپ والوں امام حسن دی اولاد، ماں والوں امام حسین دی اولاد، اے بھی نجیب الطرفین سید نے یعنی دو واسطیاں نل سلسلہ نسب نبی پاک تک پہنچ دے. رگاں دے اندر امام حسن دا بھی خون ہے تے امام حسین دا بھی خون ہے. اتنی شان ہے. عام ہستی دا نا عبدالقادر جیلانی نہیں، اللہ دا کامل ولی شیخ القرآن شیخ الحدیث چوٹی دے صوفی سید زادہ تے نجیب الطرفین سید ولی کامل حضرت میاں محمد بخش صاحب کے انداز دے نل غوث پاک دی بارگاہ حاضری لگوان دین. میاں صاحب فرمان نے آل نبی دی اولاد علی دی، اللہ دا ولی کھڑی شریف دی دھرتی تے بہ کے بغداد المو کر کے پہ لکھ دینے آل نبی دی اولاد علی دی. آج دو دو کتاباں پڑھ کے بندیاں نو حیض ہو گئے، اولیاء دی عظمت تے بحثاں کر دین. سن رب دا ولی غوث پاک دے متعلق کی پہ لکھ دین کہنے آل نبی دی اولاد علی دی تے سیرت شکل انہاں دی آل نبی دی اولاد علی دی تے سیرت کلی آلی نہیں. میاں صاحب کہندے نے کلی اولاد ہی نہیں تے سیرت شکل انہاں دی. اے نہیں کہ آلیے تے کم چنگے نہیں، فرمایا آلوی نے غوث پاک حضور دی آل نے مولا علی دی اولاد نے سیرت تے شکل بھی اللہ دی انہاں پاک ہستیاں دی طرح ہی ہے. آل نبی دی اولاد علی دی تے سیرت شکل دی نام لیاں لکھ باپ نہ رہندے، نام لیاں لکھ باپ نہ رہندے تے میل اندر دی جان دی. غوث پاک اس جہان اندر تشریف لے کے آئے. آپ دی آمد پاک ہوئی. شیخ محقق علامہ شیخ عبداللہ محدث دہلوی بہت بڑا علامہ ہے، تقریباً مکاتب فکر دے علماء آپ دیاں گلاں قبول کر دیں. ایڈا بڑا تے تگڑا عالم ہے، آج کل دا نہیں، ہندوستان پاک و ہندی تقسیم تو بھی پہلے دا بزرگ حضرت شیخ عبداللہ محدث دہلوی آپ ایک گل لکھ دیں کہ غوث پاک ولادت ہوئی ماہ رمضان سی. آپ نے سارا دن کچھ پینا ہی نہ، حلق تو نیچے کوئی چیز اتارنی نہ. حکیم بلایا گیا، طبیب نے جدوں آ کے چیک کیتا، آپ نو چیک کیتا کہ کی مسئلہ ہے، کیوں نہیں بچہ کچھ کھانا پیتا. تحقیق تو بعد حکیم نے کیا جلان دیو سیدو توان مبارک ہوئے، اے بچہ کسی مرض دی وجہ تو نہیں کچھ کھاندا پیندا، ایک کوئی وجہ میں نو نظر آئی ہے
اے ماہ رمضان اے رسول اللہ دے دین دے اس مقدس مہینے حرمت والے مہینے رمضان دا سارا دن حیا کردا ہے، سارا دن رمضان دا حیا کردا ہے، اے دے دل دے اندر رمضان دی قدر ہے، رمضان دا حیا ہے۔ کدوں دی گل ہے جدوں ماں دی گود دے اندر سن، اے مسئلہ یاد رکھنا، شریعت مطہرہ دے اندر بچہ مکلف نہیں ہوندا، بچے دے اوپر شریعت دے حکام لاگو نہیں، بچے تے نماز روزہ حج زکات احکام مسائل بچے تے لاگو نہیں، بچہ معصوم ہوندا ہے، کسی مذہب دا بچہ فوت ہو جائے عالم لکھ دینے وہ جنتی ہے، ہر بچہ فطرت اسلام تے پیدا ہوندا ہے، پر بچہ مکلف نہیں ہوندا، اذان سن کے نماز پڑھنا بچے تے فرض نہیں، روزہ رکھنا بچے تے فرض نہیں، اے سوجھ بوجھ جویں جویں آندی ہے زندگی گزاردا ہے، شریعت دے حکام بھی اسی طرح دے تے لاگو ہوندے جاندے نے، پہلے نماز پھر روزہ، آہستہ آہستہ دے تے شریعت متحدہ دے حکام لاگو ہوئی جاندے نے، پر ماں دی گود تے عبدالقادر جیلانی وڈے عالم لکھ دین، میری گل نہیں ہے کہ ماں دی گود دے اندر ماہ رمضان دا حیا کر کے دسیا ہے کہ مینوں نانے دی شریعت نال پیار ہے، جڑا ماں دی گود تو ہی نبی دے دین دا حیا کرے او دی جوانی دا عالم کی ہوئے گا۔ شرم نہیں آندی انہاں نوں جڑے ٹول دی ٹھاپ تے چومر پاندن گھنگرو پا کے رقص کردن، حیا نو ہاتھ مارنا چاہیے، سرکس لوان تے نہ ولیاں دا لین، کتے لڑان تے نہ ولیاں دا لین، بھڑے کام کرن تے نہ رب دے ولیاں دا لین، انہاں بدنام کرو، انہاں دیاں سینیاں دے اندر اللہ نے انج دین دا درد رکھیا ہوندا ہے، گود ماں دی ہوئے تے عبدالقادر جیلانی ہوئے تے رمضان دا حیا ماں دی گود تو ہی شروع ہو جاتا ہے، کیونکہ غوث پاک آمستی نہیں ہے ساریاں ولایتاں دا تاجدار میرا غوث ساریاں ولایتاں دا تاجدار میرا غوث، پڑھو نہ ذرا سارے مل کے ہر زبان تے جاری ہو جائے، ساریاں ولایتاں دا تاجدار، سارے ذرا پڑھ لو، محبت نال پڑھو، پیار نال ذرا پڑھ لو، جنہاں گوڑے پڑھے نے اچھی پڑھو، سیانیاں تو علاوہ، ساریاں ولایتاں دا تاجدار میرا غوث، پڑھ لے کرمالیا، ساریاں ولایتاں دا تاجدار میرا غوث مصطفیٰ دے باغ دی بہار میرا غوث مصطفیٰ دے باغ دی بہار، اے ماں دی گود تو ہی شریعت آیا ہے، چنگے ماں باپ دیاں دعاواں دا ثمر عبدالقادر جیلانی غوث اعظم رضی اللہ تعالیٰ نے ولادت پاک تو بعد ویلا گزردا گیا، ٹائم گزردا گیا، والد گرامی دا انتقال ہو گیا، غوث پاک دے ابا جی وصال کر گئے، عمر مبارک 18 سال ہوئی، ضروری تعلیم علاقے دے وچوں حاصل کر چکے جان، تے جلان دا جنگل ایک جانور نے پرت کے آپ وال دیکھیا، یعنی گردن موڑ کے آپ وال دیکھیا، کہنے لگے عبدالقادر تیرے پیدا کرن دا اے مقصد نہیں کہ تو جنگلان دے اندر جانوران دے پچھے پھریں، تیرے پیدا کرنے دا کوئی اور مقصد ہے، اینی گل جدو کن دے اندر پئی تے فوری دوڑے گھر وال لائے،
آندیاں نال بجائے مکان تھلے والدہ کول بہ جاندے سیدھے مکان دی چھت تے چڑھ گئے جدوں اپنے مکان دی چھت تے چڑھے کہندے میں نظر ماری مینوں جیلان دیاں گلیاں نظر نہیں آئیاں چاہیدا تے اے سی کہ بندہ ہن چھت تے چڑھے محلہ نظر آئے بازار نظر آئے کہندے نے مینوں جیلان دیاں گلیاں نظر نہیں آئیاں مینوں مکے دے اندر عرفات دا میدان تے حاجی حالت احرام دے وچ نظر آن لگے نے تھلے آئے واپس والدہ وقت دی رابعہ بصریے سید زادیے ماں ایڈی عظیم عورت ہے جدیاں رگان دے اندر امام حسین دا خون ہے سید زادیے چادر تطہیر دی وارث ہے تہجد گزار خاتون ہے للہیت اور اخلاص والی پاک بی بی ہے جدو غوث پاک قریب آ کے بہ گئے وڈی خاندان دی چشادی ہے تے غوث پاک نوں پتہ ہے ماں نال کنج گل کرنی ہے ولی ماں باپ دے تابعدار ہوندے ماں باپ دے فرما بردار ہوندے مؤدب ہوندے گستاخ ولی ہو ہی نہیں سکدا مومن بھی نہیں ہو سکدا مقام ولایت دا بڑا وڈا درجہ ہے غوث پاک چپ کر کے آ کے بہ گئے والدہ دے کول موقع دی انتظار کی تھی لمحات ویکھے عرض کیتا ماں جی ایک گل عرض کرنا چاہنا جی بیٹا دسو امی جان جنگل دے اندر جانور مینوں ویکھ کے بولے آئے انہیں کیا تینوں اس مقصد لئی پیدا نہیں کیتا ماں میں گھر آیا حیبت دے اندر چھاتے چڑھ گیا ماں جدوں میں ویکھیا مینوں جیلان دیاں گلیاں نظر نہیں آئیاں مینوں عرفات دا میدان نظر آیا ہے تے حاجی حالت احرام دے وچ میں جیلان تو عرفات دے میدان وچ دیکھن ماں دیاں اکھاں بھر آئیاں سید زادیے بازو پھیلائے فرمایا سینے دے نال لگ جاؤ بیٹا عبدالقادر ویلا آ گیا ہے وقت آ گیا ہے جا پتر بغداد چلا جا دین پڑھ کے آ نانے دے دین دا عالم بن جا او دن واپس آئی جدوں دینی علوم حاصل کر جائیں گا تیرے باپ دی وراثت دے ٹوٹل 80 دینار سن پتر 4 تیرے نے تیرے والد دی وراثت دا ترکہ جڑا ہے 40 تیرے حصے دے نے پتر 40 نال لے جا اے تیرا حصہ تے لے جاؤ میں تیرے لئی رقم سنبھال کے رکھیے تیرا حصہ ہے جڑا تیرے باپ دی وراثت دا میرے کول موجود ہے 40 دینار بغل دے اندر سی دتے اے گلاں سکول دیاں کتاباں دے اندر بھی اگلیاں درج سن مخصوص سمجھانا ہے تے ٹورن لگیاں فرمایا بیٹا ایک نصیحت میری یاد رکھ لیں زندگی دے اندر جڈا بھی اوکھا ویلا آ جائے جھوٹ نہیں بولنا سچ دا ساتھ نہیں چھوڑنا جھوٹ نہیں بولنا سچ دا ساتھ نہیں چھوڑنا جنہ مرضی اوکھا ویلا آ جائے مشکل لمحات آ جان سچ بولنا ہے جھوٹ بالکل نہیں بولنا اللہ دی سپرد روانہ کر دیتا رستے دے اندر چوراں لٹنا شروع کر دیتا مقصود ہے سیرت پاک دا چا پہلو بیان کرنا لٹتے لٹتے چور آپ تک آئے تیرے کول کیے فرمایا 40 دینار نے ہاس پہ کے ایڈی وڈی رقم بھی کوئی زبان نال دس دائے بغیر تلاشی تو کوئی دس دائے بالآخر انہاں تلاشی ساریاں تو مال لٹی آپ دی تلاشی نہ لئی انہاں کیا مذاق کر دائے چوران دے سردار نے پوچھی کہ دسو مینوں کی لٹی ہے سارے قافلے دی کفیت بیان کرو انہاں کیا ساریاں نو لٹ لیا ہے ایک بچہ ہے عمر تھوڑی ہے اجے جوانی چڑھدا پئی ہے تے او کہندا ہے میرے کول 40 دینار نے لگدا شغل کردا ہے اسی اونوں تلاشی بھی نہیں لئی تے آ گئے انہاں کیا لے کے جاؤ سامنے آیا غوث پاک دے کہندا کی ہے تیرے کول فرمایا میرے کول 40 دینار نے کتھن کہندن بغل دے اندر نے جدوں بغل نو او کھیڑیا گیا لباس نو تے ویکھیا وے 40 دینار سن چوراں دا سردار زمین تے بہ گیا کہندا بچیا جھوٹ کیوں نہیں بولیا فرمایا جدوں گھروں چلیا سی ماں نے گل سمجھائی سی پتر جھوٹ نہیں بولنا پتر جھوٹ نہیں بولنا جان جاندی ہے تے چلی جائے پتر جھوٹ نہیں بولنا میں ماں دی گل نو پلے بلیاں ماں
دی گل مننی ہے سر پکڑ کے کہندا تو ماں دیاں گلاں نال پیار کیتا ہے میں اللہ رسول نال غداری کر کے رب دی مخلوق نو تنگ پیا کردا پکی توبہ سچی توبہ اے سچائی دیاں برکتاں نے قرآن کہندا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم فرمایا جدو بندہ اللہ کولوں ڈر جاندا ہے اے ایمان والیو اللہ کولوں ڈر جاؤ صحیح اور سیدھی گل کرو جدوں صحیح اور سیدھی بات بندہ کردا ہے پھر او دے اعمال اللہ درست کر دیندا ہے مفسرین کرام فرماندے نے اعمال تو مراد حالات نے بندے دے رزق وچ برکتاں آ جان گیاں اگر سچ بولن لگ جائے غیبت تو باز آ جائے گناہ ترک کر دے اعمال درست کر لے تے اللہ کریم رزق دے اندر برکتاں ڈال دے گا کام چنگے نہ ہون صبح شام جھوٹ بولے رزق دے اندر برکتاں نہیں آ سکدیاں غوث پاک سرکار نے سچ بولیا ماں دی گل نو پلے بنیا اجے تعلیم حاصل کرن لئی گھروں ہی نکلے نے سچ دی برکت دے نال چوراں دا سردار اور دے ساتھی توبہ کر گئے نے سچائی دی ایڈی برکت ہے اے جھوٹ بڑی وڈی لعنت ہے جھوٹے بندے تے رب دی لعنت ہن جی دے تے اللہ دی لعنت ہو بندہ کوئی کہہ دے نا کسی نو لعنتی کہہ دے تے او سن لوے تے گل تسی سمجھ دیو کتھے تک پہنچ جاندی جھوٹے تے رب دی لعنت ہے نبی کریم علیہ السلام رسول خدا نے منافق دیاں 3 علامتاں بیان کی تھی حضور نے پہلی فرمایا جدوں گل کردا ہے جھوٹ بول دے اللہ دے محبوب فرمایا جدوں گل کردا ہے جھوٹ بولدا ہے جدوں گل کردا ہے کی کردا ہے جھوٹ بولدا ہے نمبر 2 فرمایا وعدہ خلافی کردا ہے نمبر 3 فرمایا اگر امانت رکھی جائے تو اس دے اندر خیانت کردا ہے یہ 3 علامتاں اللہ دے محبوب علیہ السلام نے ایک حدیث تے چوتھی ایک اور روایت ملنی ہے میری نظر چ گزری فرمایا کہ صحیح مسلم چ روایت ہے کہ جدوں دا جھگڑا ہو جائے تے گالاں کڈدا ہے یہ چوتھی علامت اللہ دے محبوب دا فرمان نبی پاک دا انسان اپنی عادتاں نال پہچانیا جاندا ہے اخلاق اور کردار نال پہچانیا جاندا ہے عادات تو اتوار اچھیاں بنانیاں چاہیے غوث پاک ڈبا ویڑیا تاریا قوم یہ یاد رکھیا ہے غوث پاک دا سچ بھول گئی غوث پاک دیاں عبادتاں ریاستاں تقوی طہارت علم مقام مرتبہ قوم بھول گئی ہے عبد القادر جیلانی غوث اعظم رضی اللہ تعالیٰ کلا کرامت والا پیری نہیں رب نے چنگا کردار اچھے اوصاف دے نال آپ نو نوازیا سی سچ بولیا گھروں نکل دیا سچ بولیا حضور شاہ خبر امام راضی لکھیا جھوٹ کڈا وڈا گناہ ہے ذرا دیکھنا ایک حضور دی بارگاہ بندہ آیا ایمان لے کے آن تو پہلے جے ایمان لے کے آنا حضور دی بارگاہ حاضر نہیں حضور میں 4 گناہ کردہ دل کردہ کلمہ پڑھ لاں لیکن 4 گناہ کردہ تے گناہ نے کبیرہ جنہاں نو اسلام وڈا گناہ کہندا ہے کلمہ میں پڑھ لانگا پر میرے کلوں 4 کٹھے نہیں چھٹ دے گناہ 4 کردہ کلمہ میں پڑھ لینا پر میرے کلوں 4 گناہ کٹھے چھٹ دے نہیں حضور دی بارگاہ ہے حضور دے کول میں امام راضی نقل کر دیں حضور فرمایا بیان کر کیڑے کیڑے گناہ کردا ہے کر بیان کیڑے گناہ کردا ہے عرض کیتا حضور پہلے نمبر تے شراب نوشی شراب نو اسلام حرام کہندا ہے دوسرے نمبر تے چوری دی عادت ہے تیسرے نمبر تے زانیاں چوتھے نمبر تے جھوٹ بولنا یہ 4 گناہ اسلام میں وڈے نے کبیرہ گناہ نے حرام نے یہ عمل 4 میرے کلوں کٹھے نہیں چھٹ دے ایک چھڑ دینا تے کلمہ ہونے پڑھ لینا ایک چھڑ داں 4 نہیں چھڑ گا ایک چھڑ داں تے کلمہ ہونے پڑھ دا حضور نے فرمایا جھوٹ چھڑ دے کلمہ پڑھ لے دی برکت نال باقی 3 بھی چھوٹ جان گئے ایڈا وڈا گناہ ہے جھوٹ جی نو ساڈا معاشرہ آج عام سمجھ دا
ٹیلی فون تے بندہ ہوندا کتے تے دسدا کتے. جھوٹ غیبت چگلی ایک کبیرہ گناہ جڑے اے اج کل عام ہو گئے جنہاں نو اسی گناہ سمجھ دے نہیں عام ہو گئے زبان زد عام نے معاشرے دے اندر. حضور شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی رضی اللہ تعالیٰ دی سچائی دی برکت نال کتنا اثر ہویا ہے. اے ہستی نے اتنی عظیم ہستی زندگی دا ایک ایک لمحہ اللہ دی یاد دے اندر رب دی محبت دے اندر گزری ہے. کیونکہ غوث اعظم سلطان بغداد والا اچا شان میرے دستگیر دائے چل توڑیا سی نال انگل جینے اے جانیوس بدرے منیر آئے سایہ پاک حسنین ذیشان دائے سایہ پاک حسنین ذیشان دائے اکس مولا علی دی پاک تصویر دائے تریا دو جگان دے ویج سائن آسرا جلوں پیران دے پیر دائے. حضور شیخ عبدالقادر جیلانی آپ دی زندگی دین متین لی خدمت دے اندر گزری باقاعدہ جماعت کروایا کر دے زن پڑھایا کر دے زن واز کریا کر دے زن ایک ایک قرآن دی آیت دیاں کئی تفسیران کر دیا کر دے زن. بغداد علوم دینیا دا مرکز ہی اس دور دے اندر بڑے بڑے علماء فضلاء محدثین آپ دی مجلس دے اندر تشریف فرمایا کر دے دن. اے تصور نہیں جڑا آج ہے جیلیاں دا ٹال پا لینے کنگرو پا لینے لٹاں بدا لینیاں تے حالوں بے حال تے کوئی نماز نال تعلق نہیں کوئی قرآن نال نہیں. غوث اعظم دی تعلیمات دا مطالعہ کرو رب دے ولی دی زندگی پڑھو زندگی دا ایک ایک لمحہ دین دی بقا دے اندر گزریا ہے دین دی خدمت دے اندر گزریا ہے. اللہ دے کامل ولی دی نگاہ اتنی زیادہ سی ایک بندہ نظرانہ لے کے آیا ہو کہنا جی قبول فرما لو فرما لے جا نہیں لینا انہیں کیا جی لے لو آپ نے انج پکڑیا تے این جدوں دبایا وچوں خون دے چھٹے نکلے خون نکل آیا فرمایا یتیمہ دا مال کھا کے مینوں دین لئی لے کے آ گیا جے مینوں تیرے خاندان دا حیا نہ ہوندا او وڈے خاندان دا بندہ سی اگر مینوں تیرے خاندان دا حیا نہ ہوندا عبدالقادر جیلانی اینوں ایتھوں دواندا تے خون اس جگہ تو چلدا تے بازاراں وچ وی لوگاں نوں نظر آندا. اتنی بڑی اللہ دی کامل ہستی یہ نگاہ بادشاہ وقت دے شراب دے مٹکے جان دے پین جدوں سلطان دے مٹکے شراب دے جان دے پین غوث پاک نے انہاں سپاہیاں نو روکیا او نہ رکے تے جانوراں والی اشارہ کیتا اور رک گئے. حضور شیخ عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ دی دعا دی برکت نال او شراب سرکہ بن گئی با سلطان تک پہنچی. سلطان معافی منگل لئی آپ دے کو لایا معافی لئی آپ دے کو لایا. اتنی بڑی اللہ دے کامل ہستی محبوب ہستی جنہاں کولوں بادشاہاں نو وی ہدایت دا سبق ملے پھٹکے امت نو سیدھی راہ دے اوپر لان. اے نے اللہ دے محبوب اور مقبول بندے حضرت شیخ عبدالقادر جیلانی غوث اعظم رضی اللہ تعالیٰ نو ساری رات اللہ اللہ کر دیاں گزر جانی عبادت دے اندر گزر جانی ریاضت دے اندر گزر جانی. غوث پاک سرکار دی میں پڑھے ہے کتاباں علامہ شیخ یوسف بن اسماعیل نبہانی جامعہ کرامات دے اندر نقل کر دیں کہن دیں عرب دا آلہ حضرت لکھ دے 40 سال تک رات نو ایک لمحہ بھی سو کے نہیں ویکیا 40 سال اللہ اللہ کر دیاں گزارے عبادت دے اندر گزارے. اگر وضو ٹوٹیا تے فوراً اگلے لمحے کیتا ہے. کئی بندے سمجھ دیں بھی 40 سال
رات نو آ اکو وضو نال فجر تو عشاء پڑھی، اس تو مراد اے ہے وہ بھی انسان سن، بشر سن، بتقاضۂ بشریت وضو دی حاجت انہوں بھی ہے سی، لیکن اگر کدی وضو ٹوٹیا تے انہوں نے فوراً اگلے لمحے وضو کیتا ہے، جان بوجھ کے رات دا ایک لمحہ بھی بغیر وضو تو نہیں گزاریا۔ اس تو مراد یہ ہے کہ ساری رات وضو وچ رہنا، اللہ اللہ کرنی، عبادت کرنی، اتنی عظیم ہستی۔ تے جدو نماز تہجد دا ویلا ختم ہون دے قریب وقت آنا، اذان فجر دیاں گھڑیاں آ جانیاں، آپ نے اپنا چہرہ مصلی ہٹا کے زمین تے رکھ دینا، حالت سجدہ دے اندر رخسار پیشانی زمین تے ملنی، رو کے کہنا مولا عبد القادر تے راضی ہو جاؤ، مولا عبد القادر تے راضی ہو جاؤ۔ ایک کان ہے جدیاں رگاں اندر امام حسن دا بھی خون لے، امام حسین دا بھی خون لے، شیخ القرآن ہے، شیخ الحدیث ہے، چوٹی دا طریقت دا صوفی ہے، بزرگ ہے، رب دا ولی ہے، تے رات ساری عبادت دے اندر گزری ہے، تے تہجد دے لمحات بھی روندیاں گزارنے، مالک نو راضی کرن لی رو پینا، چہرہ مٹی دے اوپر رکھ دینا، رخسار مٹی دے اوپر ملنے۔ انہاں دے متعلق میاں صاحب نے کیا ہے کہ اللہ دے ولی رات نو جاگ دے رہن دین، صبح نو فخر نہیں کر دے، عاجزی کر دین، اپنے آپ نو نیویاں دے اندر شمار کر دین۔ میاں صاحب فرماندے نے راتی زاری کر کر رون دے، راتی زاری کر کر رون دے، تے میل اکھاں دی تو دے۔ ساری رات اللہ دی بارگاہ گریا زاری کر کے روندیاں رہنا، راتی زاری کر کر رون دے، تے میل اکھاں دی دھون دے، فجری آگن ہار کہاں فجر ویلے کہندنے اسی تا گناہگار عاجز ہو جاندے، فجری آگن ہار کہاں تے سب تھی نیویں ہون دے۔ اصل رب دے ولیاں دیاں نشانیاں نے، اے راتاں نو رب نال گلاں کر دین، رب نو مناون دین، کیونکہ رات پوے تے بے درداں نو نیند پیاری آوے، درد مندانو یاد مولا دی، درد مندانو یاد مولا دی، ستیاں یان جگہ وے۔ غوث پاک سرکار فرماندے ایک موقع ایسا ہے، فرماندے میں ایک جگہ تے موجود ہوں، بدل آیا تمی میرے تے وسیعات۔ غوث پاک سرکار فرماندے شیخ عبداللہ محدث دہلوی اس نو نقل کر دیں، فرماندے پھر ایک نورانی لائٹ آئی، نورانی لائٹ نوری نور ہے، تے میں نو عجیب جئی شکل نظر آئی، آواز آندی عبدالقادر میں تیرا خدا ہاں، حلال چیز حلال و حرام دی کوئی ان تیرے لئے امتیاز نہیں، جویں دل لے عمل کر، جو دل لے کر۔ غوث پاک فرمانے فوری میں پڑھے اعوذ باللہ من الشیطان الرجیم، میری زبان تے یہ فوری جملے جاری ہو گئے، اعوذ باللہ دے کلمات تے بعد رواتاں چاندہ پڑھے لا حول ولا قوت الا باللہ العلی العظیم، کہندے دھواں ہی دھواں آ گیا، آواز آندی عبدالقادر تو علم رکھ دائیں تا میرے کڑوں بچ گئے، نہیں تے بڑے بندیاں نو میں پٹریوں لایا ہے، اس طرح دھوکھا دے کے عمل تو دور کیتا ہے، یعنی نماز روزے تو دور کیتا ہے۔ غوث پاک فرمایا بدبختہ اگے بھی میرا پیچھا نہیں چھڑدا، مینوں میرے علم نے نہیں بچایا، میرے رب دے فضل نے بچایا۔ امام نبہانی
جواہر البہار فی فضائل النبی المختار چ لکھ دین کہ شیطان کول رب دی طاقت ہے، اینوں بھی طاقت تو اللہ نہیں دیتی ہے نا، چھوٹ دیتی ہے بھی لا لا ٹیل جنہ لانا ہے، کر لے بندیاں نو گمراہ، طاقت تو اللہ دی طرفوں ہی ہے نا، کردہ استعمال غلط پہ ہے، کہندے نے طاقت دیتی ہے تے او دے کول طاقت ہے تے او انج پھر بندیاں نو پٹکا لیندا ہے، پٹری تو لا لیندا ہے، صراط مستقیم تو ہٹا دیندا ہے۔ کئی بندے کہن گے جی ایک بندہ بڑا کرنی والا سی، انج کردا سی تے سگٹاں پھڑا دیندا سی، تانوں معاشرے 'چ گلاں ملن گیاں، انج کردا سی تے لڈو پھڑا دیندا تے نماز انہیں کدی بھی نہیں پڑھی، اے کی تسی سمجھدے ہو بھی یہ چیزاں ایویں ہی نے؟ یہ ساریاں پیچھے شیطانی طاقتاں ہوندیاں۔ خیر اور شر نو اللہ نے قرآن نے جوڑ کے ذکر کیتا ہے، کٹھیاں ذکر کیتا ہے، خیر ہے تے شر بھی نال ہی ہے۔ اللہ دے نیک بندے انہاں دی زندگی دا کوئی عمل شریعت مطہرہ دی مخالفت نہیں ہوئی، زندگی دا ایک ایک لمحہ اللہ دی یاد وچ او دے ذکر وچ ہوندا تے اگر کسی بندے دا نماز روزے نال دین نال نہ تعلق ہوئے، او دے کول ایسی چیزاں دا صدور ہوئے تے سمجھ جانا ہے دے پیچھے شیطان دیاں طاقتاں، شیطان ہے دے پیچھے۔ تے جیڑا بندہ خود نمازی ہوئے، قرآن والا ہوئے، او دے پیچھے رب رحمان دی طاقت ہوندی ہے، او پھر دعاواں کردہ انج دیاں اوچھیاں حرکتاں نہیں کردہ، شوبتہ بازیاں والے کام نہیں کردہ، وہ دعا کردہ ہے، نماز روزے دی تلقین کردہ ہے۔ دین دا علم ہونا ضروری ہے۔ ایک بندہ سی تے لوگ ان دوروں دوروں ویکھن آندے سی، وہ بڑا کرنی والا تے اتنے عرصے تو غار چوں نکلیا ہی نہیں۔ ایک اللہ دا ولی بھی چلا گیا، وہ دین دا عالم سی، رب دا ولی۔ جدوں نہ ویکھیا جا کے رب دے ولی نے ویکھیا کہ انہیں نک دا نا ایک پاسا بند کیتا ہویا، روح نال چنگی طرح روح تنی ہوئی ہے نک وچ، تے دوجے پاسوں ساہ لیندا ہے یا منہ نال ساہ لیندا ہے، ایک پاسا بالکل بند۔ تو یہ عالم دین اللہ دا ولی جڑا آیا سی انہوں ملن لی، انہاں پوچھیا بھی کنی کی دیر تو بند ہے نک والا سلسلہ ایک، کنی کی دیر تو؟ انہیں بڑے فخر نال کہا انہیں سالاں تو روح کدی کڈی نہیں۔ انہیں کہا بھی یہ متصر ہوئے گا میرے تو بھی بڑی پہنچی ہوئی سرکار ہے۔ تے اے اگلا تا دین والا عالم سی، دین دا خدمت گزار سی۔ انہاں کہا پھر تانوں وضو دی بھی حاجت، غسل دی حاجت بھی ہوئے گی اس دے دوران، غسل بھی فرض ہوئے گا؟ انہاں کہا ہاں جی ہو جاندی ہے۔ تے غسل بھی تسی کیتا ہے گا نا، کہ کیتا تے غسل دے دوران بھی نہیں کڈی کدی روح؟ انہاں کہا جی کڈی نہیں کدی، یہ بند ہے، پکی پکی بند ہے۔ انہاں کہا لا حول ولا قوت الا باللہ، تیرا تا غسل ہی نہیں ہویا، تو ولایت دے دعوے پیا کرنا ہے؟ جدوں تک ناکے جو پانی نہیں چاڑنا تے غسل کتھوں ہو جائے گا؟ تینی تک غسل دے فرض نے کہ کرلی کرنا، غرارہ کرلی کرنا اور ناکے پانی چڑھانا اور پورے جسم تے پانی بہانا ہے، تینی نے نا؟ کچھ ہل جل کرو ماشاءاللہ، کہ اتھے چار نے، تینی نے نا؟ تے اے اون ناکے کا پکا پکا بند کیتا سی۔ اس علی سلطان العارفین فرماندے نے علم و بات جو کرے فقیری، کافر مرے دیوانہ، سیورے آندی کرے عبادت، روے اللہ کلنوں بیگانہ ہو۔ اے عارفان دے سلطان دی بات ہے، سلطان العارفین دی گل ہے۔ غوث پاک سرکار نے اپنے بیٹے سید عبدالرزاق نے ایک ہوئی وصیت کی تھی سی، فرمایا پتر اگر طریقت والی لین تے چلنا ہے نا، صوفیاں والی لین تے شریعت دا چراغ بال کے چلنی، یعنی شریعت دی مخالفت نہ کری، شریعت دی اتباع دے اندر چلی۔ یہی اللہ دے ولیاں دا پیغام ہے، یہی انہاں دا فرمان ہے۔ آخری شعر سلطان صاحب دا پڑھیے غوث پاک دی بارگاہ کنج اللہ دا ولی حاضری پیش کردا ہے۔ 4 صدیاں پہلے دا بزرگ بغداد الموں کر کے لکھ دے نے، بغداد شہر دی کی یہ نشانی، اچھیاں لمیاں چیران، تن من میرا اے آجزی ہے سلطان باہو سرکار دی غوث پاک دے سامنے کہ اے اتنا بڑا اللہ دا ولی ہے۔ سلطان صاحب کہندے نے تن من میرا پر زیر
پرزے تے جوں درزی دیاں لیراں اللہ لیراں دی میں گل کفنی پا کے رلسا سنگ فقیراں سلطان باہو سرکار کہندے بغداد شہر دے میں ٹکڑے منگ سا تے کر سا میرا میرا اللہ کریم صحیح معنی چ ہستیاں دی محبت نصیب فرمائے.